آج بندیاں نو اپنے علماں تے مان ہے، بندے تاریخ دیاں من گھڑت روایتاں پڑھ کے کسی نہ کسی صحابی نو تانو تشنیع کر رہے ہوندے نے۔ رسول اللہ نے فرمایا ڈر جاؤ میرے صحابہ دے بارے، جس کسی میرے صحابی دے بارے ستایا اس نے میں محمد نو ستایا، جس نے میں نو ستایا اس نے رب نو ستایا، جس نے رب نو ستایا پھر اللہ ان دی بڑی جلدی پکڑ فرمائے گا۔ جنہ دی نسبت رسول اللہ دے نال ہوئی صحابہ دے وچوں ایک بڑا خوبصورت نام نیل اسلام مدبر امت ابو عبد الرحمن حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سمندری راستے دے ذریعوں جڑی سب تو پہلے اسلامی جنگ ہوئی ہے، اس جنگ دے اندر جڑے مسلماناں دے لشکر سی، اس لشکر دے امیر دا نام حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 20 سال آپ نے سلطنت اسلامیہ دے سلطان رہے نے، اور مورخین فرماندے نے لکھاں لوگاں نے حضرت امیر معاویہ دے ذریعے اسلام قبول کیتا ہے تے اللہ تعالیٰ نے انہوں نے اسلام دی دولت عطا فرمائی ہے۔ فتح مکہ تو بعد جتنے غزوات ہوئے، جتنیاں جنگاں ہوئیاں، اونیاں جنگاں رسول اللہ دے نال حضرت امیر معاویہ شامل رہے کہ اے امیر معاویہ جدوں اللہ نے قرآن نازل فرمانا ہے، جبریل میرے تے وہی لے کے آن، چند صحابہ سان جنہ دی رسول اللہ نے ڈیوٹی لائی ہے، بس جدوں وہی آوے نا لکھ لیا کرو۔ انہاں چند صحابہ دے وچوں ایک ہستی دا نام حضرت امیر معاویہ سے، جن دے نال امام حسین نے جنگ کیتی ہے۔ اس یزید نال آل سنت دا کوئی تعلق نہیں کہ جس حضرت امیر معاویہ نال امام حسن نے صلح کیتی ہے، اس امیر معاویہ نال ساڈی جنگ کوئی نہیں۔ اسی تے سائیاں دے نوکر ہاں، اسی تے انہاں دے گن گان والے ہاں، جنہ نال تہاڈی لڑائی ساڈی انہاں نال لڑائی، تے جنہ نال تہاڈی صلح ہو جائے پھر ساڈی بھی انہاں نال صلح ہو جاندی ہے۔ وجہ اے وے کلمہ رسول اللہ دا پڑھے تے پیار نبی دی آل نال جان تو ود کے کرنے، ہر صحابی نبی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جامع ترمذی 3842 حدیث پاک دا نمبر ہے، آمینہ دے لال نے فرمایا سیدنا عبد الرحمن بن ابو عمیرہ رضی اللہ تعالیٰ آپ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے میرے محبوب نے ہاتھ اٹھائے، آمینہ دے لال صاحب شرف و کمال نبی مختار رسولہ دے تاجدار اس امت دے غمخار خدا دے یار نور الانوار نے اپنی ید اللہ جیسے گورے گورے ہاتھ اٹھائے کہ آمینہ دے لال نے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا وحدی بھی۔ آمینہ دے لال نے فرمایا یا اللہ امیر معاویہ نو ایسا بنا دے اے آپ بھی ہدایت یافتہ ہون، انہاں دے ذریعے لوگاں نو بھی ہدایت عطا فرمائی، اے لوگاں نو بھی ہدایت دین، یا اللہ میرے معاویہ دے ذریعے لوگاں نو ہدایت عطا فرما دیں۔ حضرت امیر معاویہ تشریف فرمانے کول باقی لوگ بھی موجود نے، حضرت مولا علی دا ایک خادم جندہ نا حضرت زرار آیا تے حضرت امیر معاویہ فرماندے نے اے زرار میں نو علی دی شان بیان کر، میرے سامنے شان مولا علی تے تقریر کر، میرے سامنے شان علی بیان کر۔ حضرت امیر معاویہ آکھن والے نے، حضرت امیر معاویہ حضرت زرار نو آکھن والے نے آج لوگ کہندے نے او ممبراں تے گالیاں کڈاندے رہے، میں کیا بدبختہ تاریخاں دیاں غلطاں پڑھ کے تاریخ دیاں روایتاں پڑھ کے گمراہ ہو گیا ہے۔ سنیاں دے کول تینوں صحابہ دا ادب بھی سکھاواں گے، تینوں اہل بیت دا پیار بھی سکھاواں گے، کنہ بے ادباں دے کول ٹر گیا ہے جڑے صحابہ دے وال گالیاں نو منسوب کردا پیا ہے۔ میں کہ تو گالیاں سندا رہیا، میں تے علی دیاں تقریراں سندا رہیا۔ خائف کبریا
عاشق مصطفیٰ زاہد و پارسا صاحب و اتقا مخلص و باوفا حضرت معاویہ با عمل بیریا حضرت معاویہ با ادب با حیا جڑے نبی دے صحابہ نال پیار کرتے تھا جھوم کے بولیا جے با ادب بیریا با ادب با حیا جنتی بے شبہ با خدا با صفا ہو کرم ہو عطا خاتمہ ہو بھلا حضرت معاویہ۔ تقوی ہوندہ ہے نا، تقوی پریزگاری، یہ دو قسم دی۔ ایک تقوی ہوندہ ہے جڑا ساڈے اس جسم دا تقوی ہے، یعنی انہاں کماں تو روک جانا جنہاں تو اللہ نے روکے ہے، او عمل کرنا جنہاں دے کرن دا اللہ نے حکم دیتا ہے، یہ تقوی ساڈے جسم دا ہے۔ اور ایک تقوی ہوندہ ہے دل دا، دلی تقوی، بندے دے دل دا تقوی، وہ کیویں ملدا ہے؟ اللہ فرماتا ہے من يعظم شعائر اللہ فإنها من تقوى القلوب، قلوب قلب دی جمع ہے، قلب آندے نے دل نو۔ میرے رب نے فرمایا جیڑے بندے میریاں نشانیاں دی تعظیم کردے نے نا، جنہ چیزاں دی نسبت اللہ تعالیٰ دے رسول اور ہو جائے، جیڑے بندے انہاں چیزاں دا حیا کردے نے، انہاں دی تعظیم کردے نے، اللہ فرماندا ہے میں رب نے انہاں دا دل تقوی دے نال مالا مال فرما دیتا ہے۔ پتہ چلیا دل دا تقوی اے وے کہ جنہ چیزاں دی نسبت اللہ دے پیاریاں دے نال ہو جائے، اللہ دے جڑے پیارے بندے نے انہاں دا ادب تے کرنا ضروری ہے، پر جنہ دی نسبت انہاں دے وال ہو جائے انہاں دا وی ادب کرنا ساڈے واسطے ضروری ہے، انہاں دا وی حیا کرنا ساڈے واسطے ضروری ہے۔ اس نو آندے نے دل دا تقوی، کہ بندے نو اللہ دل دا تقوی عطا فرماندا ہے۔ اچھا، سب تو زیادہ میرے رب وحدہ لا شریک نے جس ہستی دے ادب کرن دا واسطے اپنے بندیاں دی تربیت فرمائیے نا، سب تو زیادہ جس ہستی دا ادب کرنا ضروری ہے، رب دی ذات تو بعد او ہستی نبیاں دے تاجدار تے ساڈے نبی محمد مصطفیٰ نے۔ رسول اللہ تشریف فرما نے اکویں پتہ چلے سانو، میں بھی دس دیاں، آمینہ دے لال تشریف فرما نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، آ کے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ تواڈے تو قربان، یا رسول اللہ اللہ دی قسم تواڈی عزت تواڈی شان اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اتنی زیادہ ہے کہ رب نے اپنے سارے نبیاں دے وچوں تسی واحد نبی ہو جنہ دی زندگی دی قسم میرے اللہ نے اٹھائی ہے۔ یہ حضرت عمر آ کے رسول اللہ دی بارگاہ دے اندر عرض کر رہے ہیں، با اللہ دی بارگاہ سونیا تو آڈا اینا مقام ہے و رب دے سارے نبیاں دے وچوں تسی واحد نبی ہو جنہ دی زندگی دی قسم اللہ نے اٹھائی ہے۔ اور پھر حضرت عمر فرماندے نے عرض کردے نے یا رسول اللہ اللہ دی قسم ہے لوگاں نو دسن واسطے کہ تواڈی شان کتنی ہے، اللہ نے جیڑی مٹی تواڈے قدماں دے نال لگی ہے نا، میرے رب نے اس مٹی دی بھی قسم اٹھائی ہے۔ اللہ فرماندا ہے لا اقسم بہذا البلد، اے سونے محبوبہ تیرے قدم اس شہر مکہ دے زمین تے لگے نے
تو میں رب نے اس شہر دی بھی قسم اٹھائی ہے جی۔ اچھا گل سمجھن والی یہ بھی اتوں با جنہ چیزاں ہن مٹی بے جان چیز ہے ان دی نسبت ہو جائے حضور دے نال تے اللہ ان دی قسم اٹھاندا ہے، تے او صحابہ دا کتنا مقام ہوئے گا جنہ دی نسبت حضور نال ہوئی ہے، تے خالی نسبت نہیں ہوئی، کلمہ پڑھے ہے تے پھر حضور تو جاننا دے نظرانے پیش کیتے لو۔ حضور علیہ السلام تو دن رات حضور دے رخ ودہا دی زیارت فرمائیے، انہاں صحابہ دا کیا مقام و مرتبہ ہے، کیا شان ہے، کیا عظمت ہے۔ پچھلے جمعۃ المبارک دے موقع تے تساں نے سماعت فرمایا ہے کہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ رسول اللہ دی آل دے ایک شہزادے نے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ انہاں دا تساں ذکر سماعت فرمایا۔ اس تو پہلے جڑا جمعہ گزریا سی ان دے تو تساں شان مولا علی المرتضیٰ سماعت فرمائیے، کیونکہ اسی سنی ہاں اور اہل سنت و جماعت دا مزاج وے کہ اسی حضور دے ہر صحابی نال پیار کرنے ہیں، اسی حضور دی آل دے سارے شہزادیاں نو سلام کرنے ہیں، ساڈے اندر بے ادبی نہیں پائی جاندی، کیونکہ اللہ نو پسند ہے کہ جیڑا بندہ میرے تے میرے محبوب ال نسبت شدہ چیزاں نال پیار کرے، اللہ فرماندا ہے میں انہوں دل دا تقوی دے نال مالا مال فرما دینا ہوں۔ تو پھر اسی کیوں نہ انہاں صحابہ دا بھی ذکر کریے جنہ دی عظمت جنہ دی نسبت رسول اللہ دے نال ہوئیے۔ صحابہ دے وچوں ایک بڑا خوبصورت نام، اللہ اکبر، جرنیل اسلام مدبر امت ابو عبد الرحمن حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، آپ نو اللہ رب العالمین نے ایسی شان عطا فرمائی، کیونکہ ماہ رجب المرجب ہے اور اس رجب دی 22 تاریخ نو حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا یوم وصال ہے۔ اور جی ویسے یوم علی تے حضرت علی دا ذکر کرنے ہاں، یوم صدیق اکبر تے ابو بکر صدیق دا ذکر کرنے ہاں، 18 ذوالحج نو حضرت عثمان غنی ذوالنورین دا ذکر کر کے اپنی غلامی دا ثبوت دینے ہاں، اسی طرح ہی اسی رسول اللہ دے باقی صحابہ نال بھی پیار کرنا لے لوگ ہاں۔ 22 رجب نو آپ دا یوم وصال اس نسبت دے نال ایک دو چیزاں تواڈیاں سماعتاں دے حوالے کرنا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ایسی شخصیت نے کہ حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے اندر سب تو پہلے سمندری راہوں جیڑی اسلامی جنگ ہوئی ہے نا، سب تو پہلے ویسے تے جنگاں ہوئی ہیں نا میدانہ دے اندر، لیکن سمندری راستے دے ذریعوں جیڑی سب تو پہلے اسلامی جنگ ہوئی ہے، اس جنگ دے اندر جڑے مسلماناں دے لشکر سی، اس لشکر دے امیر دا نا حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 20 سال آپ نے سلطنت اسلامیہ دے سلطان رہے نے، 20 سال تک آپ نے سلطنت اسلامیہ تے حکومت فرمائیے، اور مرخین فرماندے نے لکھاں لوگاں نے حضرت امیر معاویہ دے ذریعے اسلام قبول کیتا ہے، تے اللہ تعالیٰ نے انہوں نے اسلام دی دولت عطا فرمائی ہے۔ جس وقت فتح مکہ ہویا ہے نا، تقریباً 8 ہجری دے اندر مکہ شریف جدو رسول اللہ نے فتح فرمایا، اس تو لے کے جتنی دیر رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ ظہری طور تے حیات رہے نے، فتح مکہ تو بعد جتنے غزوات ہوئے، جتنیاں جنگاں ہوئیاں، اونیاں جنگاں رسول اللہ دے نال حضرت امیر معاویہ شامل رہے نے۔ جتنے اہم واقعات ہوئے، ہر واقعات دے اندر رسول اللہ دے نال باقی صحابہ دے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ شامل رہے ہیں۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تشریف لے گئے، چونکہ نبی پاک علیہ السلام دی ایک زوجہ دا نام ہے حضرت سیدہ
ام حبیبہ رضی اللہ تعالی عنہا. توجہ ہے؟ توجہ کرے جی، گل بڑی سمجھن والی. رسول اللہ دی ایک زوجہ ام المومنین، انہاں دا نام ہے حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا. وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی بہن سن. حضرت امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ یہ رسول اللہ دی بیوی سن. اور اس حساب دے نال حضرت امیر معاویہ رسول اللہ دے فیملی ممبر سن. تو فیملی ممبر ہونے دے لحاظ دے نال آپ اکثر رسول اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوندے رہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جڑے دوسرے ملکاں دے وچوں وفد آوندے ہیں نا رسول اللہ نال ملاقات واسطے، دوسرے ملکاں دے وچوں جڑے وفد آوندے سن حاضر ہوندے سن بارگاہ رسالت وچ، انہاں دی خدمت دا اہتمام کرن دی ڈیوٹی بھی آمینہ دے لال نے حضرت امیر معاویہ دی لگائی سی کہ اے معاویہ جڑے دوسرے ملکاں دے وچوں وفد میرے کول آن انہاں دی خدمت دا اہتمام تساں کرنا ہے. اور حضرت امیر معاویہ ایسی شخصیت نے جنہاں نو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ڈیوٹی لگائی کہ اے میرے معاویہ جدوں اللہ نے قرآن نازل فرمانا ہے جبریل میرے تے وہی لے کے آن. چند صحابہ سن جنہاں دی رسول اللہ نے ڈیوٹی لائی ہے بس جدوں وہی آوے نا لکھ لیا کرو. توجہ ہے؟ جدوں وہی آوے لکھ لیا کرو. انہاں چند صحابہ دے وچوں ایک ہستی دا نام حضرت امیر معاویہ سی جنہاں دی ڈیوٹی یہ سی، جنہاں دی ذمہ داری یہ سی کہ جدوں آمینہ دے لال خط لکھواندے سن نا، خط موبائل دور تے نہیں سی، خط لکھ کے دوسرے ملکاں دے اندر بھیجیا جاندا سی، باقی گورنر دی طرف بھیجیا جاندا سی، باقی ذمہ داران دی طرف خط لکھ کے بھیجے جاندے سن. تے آمینہ دے لال دے خط لکھن دی ذمہ داری بھی رسول اللہ نے حضرت امیر معاویہ دے لگائی سی. جب رسول اللہ خط لکھوا کے دوسرے ملکاں دے اندر یا کسی دوسرے شخص میں بھیج دے سن، وہ خط لکھن والے حضرت امیر معاویہ سن. خط لکھ کے تے دوسرے ملکاں دے اندر وہ خط روانہ کیتا جاندا سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے جدوں ظاہری طور تے اب دنیا تو تشریف لے گئے، بعد دور آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو بکر صدیق نے جڑے آپ دی دور خلافت دے اندر فتنیاں نے سر اٹھایا اور حضرت ابو بکر صدیق نے انہاں فتنیاں نو ختم کرن واسطے اسلامی لشکر روانہ کیتے، اسلامی لشکر بھیجے. انہاں جنگاں دے اندر بھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شامل رہے نے. پھر دور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آیا، اللہ تعالیٰ نے شام نو فتح فرمایا. جدو مسلمانہ نے ملک شام نو فتح کیتا نا، تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے بھائی سن نا، انہاں نو حضرت عمر فاروق نے ملک شام دا گورنر بنا دیتا. اور حضرت امیر معاویہ اپنے بھائی دے معاون رہے، گورنر ہون دے. جدو انہاں دے بھائی وصال کر گئے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اپنے دور خلافت دے اندر ملک شام دا گورنر حضرت امیر معاویہ نو بنایا خود. اور پھر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت آیا تے 12 سال حضرت عثمان غنی نے خلافت فرمائی. کنے سال؟ کنے؟ 12 سال. یعنی رسول اللہ دے دور بھی جنگاں دے شامل نے حضرت امیر معاویہ، ابو بکر صدیق دے دور بھی شامل نے، عمر فاروق دے دور بھی شامل نے، اور حضرت عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ 12 سال آپ نے خلافت فرمائی. اور آپ دے 12 سالان دے اندر ملک شام دا گورنر جس ہستی نو بنایا گیا سی ان دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سی. اتنی اعلیٰ ہستی، اتنی باکمال شخصیت رسول اللہ دے نال بھی نے، ابو بکر صدیق دے نال بھی نے، حضرت عمر فاروق دے نال بھی نے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ دے دور دے اندر بھی آپ تشریف فرما نے، حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ دا دور آیا
تے آپ نے بھی اپنی خلافت حضرت امیر معاویہ دے سپرد فرما کے انہاں دے ہاتھ تے جس ہستی نے بیعت کیتی ہے اس ہستی دا نام امام حسن مجتبیٰ ہے۔ حضرت علی دے وڈے صاحبزادے حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ آپ نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت فرمائی تے جدوں حضرت امام حسن مجتبیٰ بیعت فرما لین تے پھر پتراں دا کام تے نوکراں دا کام ہوندا ہے اس بیعت نو مان جانا۔ سیانے بندے بیٹھے ہو تواڈے جو ایک بندے دے کسے قبیلے دے نال لڑائی جھگڑا ہوئے تے تواڈا باپ یا دادا اون دے نال صلح کر چھڈن، چھڈو جی جو ہو گیا ہے ہن اسی صلح کریے، تے حلالی پتر یا پوترا اوہی ہوندا ہے جڑا آکھے با نہیں بے باپ میرا انہاں نال راضی ہو گیا سی، جدوں میرے باپ دی لڑائی ختم ہے تے ہن میری بھی لڑائی ختم ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور یہ میں اکثر ایک جملہ بولدا ہوں نا، کربلا دے میدان وچ یزید نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال جنگ کیتی، اس یزید دے نال اہل سنت دا کوئی تعلق ہے؟ کوئی تعلق ہے؟ تب کے بولو تعلق رکھیا تو نہیں، اندروں اندری بولو تو صحیح بڑا۔ جس یزید نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال جنگ کیتی، اس یزید دے نال اہل سنت دا تعلق ہے؟ اہل سنت دا تعلق ہے؟ تب کے بولے اہل سنت دا تعلق ہے؟ جن دے نال امام حسین نے جنگ کیتی ہے اس یزید نال اہل سنت دا کوئی تعلق نہیں کہ جس حضرت امیر معاویہ نال امام حسن نے صلح کیتی ہے اس امیر معاویہ نال ساڈی جنگ کوئی نہیں۔ اسی تے سائیاں دے نوکر ہاں، اسی تے انہاں دے گن گان والے ہاں، جنہاں نال تہاڈی لڑائی ساڈی انہاں نال لڑائی تے جنہاں نال تہاڈی صلح ہو جائے پھر ساڈی بھی انہاں نال صلح ہو جاندی ہے۔ وجہ اے وے کلمہ رسول اللہ دا پڑھیا ہے تے پیار نبی دی آل نال جان تو ود کے کرنے، بس گل تے ختم ہو جاندی۔ جنہاں نو سائیاں منیا اسی انہاں نو مان لیا، سائیاں منیا رولے ختم کر گئے تے جنہاں نال سائیاں کربلا جنگ کیتی ہے اسی قیامت تک بھی انہاں نو مان سکدے۔ تے جدو اتھے گل مک جائے پھر آمینہ دے لال نے فرمایا ہی نا او سال پہلے رسول اللہ تشریف فرمانے تے نال ممبر تے نا امام حسن مجتبیٰ نے، امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ آپ دی چھوٹی عمر بچپن ہے، رسول اللہ ممبر تے تشریف فرمانے تے نال امام حسن بیٹھے نے تے آمینہ دے لال واز فرما رہے ہیں، لوگاں نو تبلیغ فرما رہے ہیں تے رسول اللہ کدی لوگاں والو ویندے نے کدی پتر حسن والو ویندے، پھر بیان فرما دیا ہویا آمینہ دے لال کدی توجہ لوگاں کر دینے اپنے باقی صحابہ کر دینے تے کدی آپ اپنیاں رحمت دیا نظراں اپنے پتر امام حسن والو ویندے نے۔ آپ نے اسے طرح 2-3 واری فرمایا، کدی لوگاں توجہ کر دینے کدی بیٹی حسن ال توجہ کر دینے، تو پھر آمینہ دے لال نے ایک جملہ بولیا، توجہ ہے بڑی ذمہ داری دے نال میں بول دا پیا۔ آمینہ دے لال نے فرمایا اے میرے صحابہ اے میرا پتر حسن سردار ہے، تب کے بولے اے میرے صحابہ میرا پتر حسن سردار ہے۔ یا رسول اللہ تو آڈا پتر حسن سردار ہے؟ آمینہ دے لال نے فرمایا ہاں، اس میرے پتر دے ذریعے اللہ 2 عظیم مسلمانہ دیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ آج جو ایتھے آکے آمینہ دے لال دا او جملہ آکھیا ہویا، امام حسن مجتبیٰ نے جدو خلافت حضرت امیر معاویہ دے سپرد فرمائی تے آمینہ دے لال دا جملہ پورا ہو گیا جو رسول اللہ نے فرمایا میرے اس پتر دے ذریعے اللہ 2 عظیم مسلمانہ دے درمیان صلح کروائے گا۔ میں آکھیا جے ایک بھی انہاں وچوں مسلمان نہ ہوندا تے رسول اللہ نے مسلمان آکھنا۔ اچھا آرام نہ بڑی گل سنیا جے میرے، جس نبی نو اے پتہ آیا میرے اس پتر دے ذریعے اللہ 2 جماعتاں دے درمیان صلح کروائے گا، اس نبی نو اے کو نہ پتہ وہ 2 جماعتاں
مسلمان ہونیاں نے یا نہیں ہونیاں؟ یہ پتہ کوئی نہ آیا؟ پتہ ہن نے تو رسول اللہ نے فرمایا نا، باقاعدہ لفظ بولے آمینہ دے لال نے، با اللہ میرے اس پتر دے ذریعے دو مسلمانہ دیاں دو مسلمانہ دیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ پتہ چلیا دوویں جماعتاں مسلمانہ دیاں نے، اور او مسلمانہ دیاں نے جنہاں نو تیرے میرے نبی مسلمان سمجھ رہے نے، تے جے آمینہ دے لال انہاں نو مسلمان سمجھ رہے نے۔ حضرت امیر معاویہ دے ہاتھ تے امام حسن مجتبی مسلمان سمجھ کے تے بیعت کر رہے نے۔ پھر نسلی نوکر ہوندہ ہے جڑا مالکاں دی کیتی ہوئی صلح نو دل نال قبول کر لیندے۔ ہن بھائیا ایویں روٹی ٹکر ٹوریا ہی بندیاں، میں وکیل صحابہ، کوئی آندہ ہے میں وکیل اہل بیت ہاں، جی میں ہون دے وکیل عدالت ٹر جاؤ تو لڑائی ختم نہیں ہون دیں دے، وہ آندے نے کیس ٹرن دیو، جنہ لمحہ ٹردہ ہے ٹرن دیو، کیس سارے جلدی جلدی مک جان تے ساڑیاں روڈ فیساں کی دے گئیاں، کیس نہ مکن تے نہ فیساں ختم ہون۔ میں کہا بھائیا وکیلان دے پیچھے جے لگے ہو رہے ہونا تے موڑے کیس کون مکنا، مالکان دے پیچھے لگ جنہ فیصلہ کر دیتا ہے، تے جدو انہاں دے فیصلے نو قبول کرے گا تے پھر تیرے تے رب بھی راضی ہو جائے گا تے آمینہ دے لال بھی راضی ہو جان گے، تے تیرے روڑے تے جھگڑے بھی ختم ہو جان گے۔ پھر ساڑھے ایمان دا حصہ ہے، میری خطابت دا جملہ نہیں، رب کعبہ دی قسم ہے میرا قول نہیں، میرے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا ہے رضی اللہ عنہم وردو عن، اللہ تعالیٰ اعلان فرما رہے ہیں او دنیا والے ہو، میں اپنے نبی دے سارے صحابہ دے نال، حضرت ابو بکر صدیق تو لے کے، عمر فاروق تو لے کے، عثمان غنی ذوالنورین تو لے کے، مولا مشکل کشا مولا علی المرتضی تو لے کے، امام حسن مجتبی تو لے کے، حضرت امیر معاویہ تک رب فرما رہے میں اپنے نبی دے ایک صحابی دے نال راضیاں تے میرے نبی دے صحابہ میرے نال راضی نے۔ فیصلہ میرے اللہ بھی فرما دیتا ہے، فیصلہ آمینہ دے لال نے بھی فرما دیتا ہے، تے پھر جڑا اللہ دے محبوب دے فیصلے نو قبول نہ کرے انہاں اپنے آپ نو مسلمان آکھن دا حق کوئی نہیں بندا۔ پھر تائیں تسی کہنے ہیں ہر صحابی نبی، باواز بلند ہر صحابی نبی، بھائیا صحابہ دے جنتی ہون دا وعدہ تسی تے میں اعلان نہیں کیتا، رب نے اعلان کر دیتا ہے میرے نبی دا ہر صحابی جنتی ہے، تے رب نے جدو اعلان کر دیتا ہے تو پھر باواز بلند بولو ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جامع ترمذی 3842 حدیث پاک دا نمبر ہے، آمینہ دے لال نے فرمایا سیدنا عبد الرحمن بن ابو عمیرہ رضی اللہ تعالیٰ آپ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے میرے محبوب نے ہاتھ اٹھائے، آمینہ دے لال صاحب شرف و کمال نبی مختار رسولان دے تاجدار اس امت دے غمخار خدا دے یار نور الانوار نے اپنی ید اللہ جیسے گورے گورے ہاتھ اٹھائے کہ آمینہ دے لال نے فرمایا اللہم اجعلہ ہادیاً مہدی وحدی بھی، آمینہ دے لال نے فرمایا یا اللہ امیر معاویہ نو ایسا بنا دے اے آپ بھی ہدایت یافتہ ہون، انہاں دے ذریعے لوگاں نو بھی ہدایت عطا فرمائی، اے لوگاں نو بھی ہدایت دین، یا اللہ میرے معاویہ دے ذریعے لوگاں نو ہدایت عطا فرما دیں۔ اللہ اکبر، او زبان جن دے جو جملہ نکلے تھے اللہ رات نہیں فرماندہ،
رب قبول فرما لیندا ہے۔ اس زبان چو دوسری جگہ تے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، مسند احمد دے اندر حدیث باق موجود ہے، حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں آمینہ دے لال نے پھر ہاتھ اٹھائے، رسول اللہ نے فرمایا اللہم علم معاویت الکتاب والحساب وقیہ العذاب۔ رسول اللہ نے فرمایا یا اللہ میرے معاویہ نو کتاب دا علم سکھا دے، میرے معاویہ نو حساب دا علم سکھا دے، وقیہ العذاب میرے معاویہ نو ہر عذاب تو محفوظ فرما دے جن دے بارے تیرے میرے آقا آمینہ دلال احمد مجتبہ جناب محمد مصطفیٰ دعا کر دینے، اللہ دعا قبول کر لے۔ اس امیر معاویہ نال ہر مسلمان بھی راضی ہے، رب بھی راضی ہے، رب دے محبوب بھی راضی نے۔ اللہ اکبر کبیرہ، یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ آج بندیاں نو اپنے علماں تے مانے، بندے تاریخ دیاں من گھڑت روایتاں پڑھ کے کسی نہ کسی صحابی نو تانو تشنیع کر رہے ہوندے نے۔ رسول اللہ نے فرمایا ڈر جاؤ میرے صحابہ دے بارے، جس کسی میرے صحابی دے بارے ستایا اس نے میں محمد نو ستایا، جس نے میں نو ستایا اس نے رب نو ستایا، جس نے رب نو ستایا پھر اللہ ان دی بڑی جلدی پکڑ فرمائے گا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ آپ دی عظمت نو مننا اے سمجھو صحابہ دے سامنے، صحابہ دی عظمت دے سامنے ایک دروازہ ہے، اور دروازہ بند ہو جاوے نا تے رب دے گھر کوئی دنیا دا کتا وڑ سکدا، اے جن کو تسی پلید آندے ہو اے مسجد چاہ سکدا، تے شان امیر معاویہ صحابہ دی نموس دے سامنے ایک دروازہ ہے، جیڑا صحابہ حضرت امیر معاویہ دے خلاف بولے گا وہ اور دلیر ہوئے گا، کال نو کسی اور صحابی نو پہ جائے گا، جیڑا شان امیر معاویہ تسلیم کرے گا وہ سارے صحابہ نال پیار کردہ ہوا نظر آئے گا۔ اللہ اکبر، ہر بندیاں نو علمات ایمان ہے، تاریخ دی امان گھڑت روایتاں پڑھ کے فلانو نہیں مننا فلانو نہیں مننا، عارف کھڑی رومی کشمیر آپ نے بڑا لوگاں نو جھنجوڑیا ہے۔ سامعین کرام، عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے علم اتے مان نہ کریے، علم اتے مان نہ کریے تے نا آکھی میں پڑے او جبار قہار صداوے وتے روڑ دیوی دودھ کڑے اپنے علمہ دے اتے مان نہ کرے آجے، نبی دے صحابہ دے بارے کوئی بکواس کرن آلے بندے نو بیلی نہ بنایا جے، یار نہ بنایا جے، انہوں سمجھایا جے۔ آنا میں دسا نبی دے یاران دا آپس دے اندر کنہ پیارے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے خدام دے وچوں ایک خادم دا نا حضرت زرار رحمت اللہ علیہ، حضرت زرار مولا علی دے خادم نے آپ حضرت امیر معاویہ دی بارگاہ دے اندر چلے گئے، اے توجہ کرے آجے، ذرا توجہ کرے آجے، حضرت امیر معاویہ دے کول جے تو حضرت زرار گئے نے، حضرت امیر معاویہ فرما دے نے اے زرار ایتھے میرے سامنے کھڑا ہو کے میں نو علی دی شان بیان کر کے سنا۔ حضرت امیر معاویہ تشریف فرمانے کول باقی لوگ بھی موجود نے، حضرت مولا علی دا ایک خادم جندہ نا حضرت زرار آیا تے حضرت امیر معاویہ فرما دے نے اے زرار میں نو علی دی شان بیان کر،
میرے سامنے شان مولا علی تے تقریر کر، میرے سامنے شان علی بیان کر۔ حضرت امیر معاویہ آکھن والے نے، حضرت امیر معاویہ حضرت زرار نو آکھن والے نے، آج لوگ کہندے نے او ممبراں تے گالیاں کڈاندے رہے، میں کیا بدبختہ تاریخاں دیاں غلطاں پڑھ کے، تاریخ دیاں روایتاں پڑھ کے گمراہ ہو گیا ہے۔ آ سنیاں دے کول تینوں صحابہ دا ادب بھی سکھاواں گے، تینوں اہل بیت دا پیار بھی سکھاواں گے۔ کنہ بے ادباں دے کول ٹر گیا ہے جڑے صحابہ دے وال گالیاں نو منسوب کردا پیا ہے۔ میں کہ تو گالیاں سندا رہیا، میں تے علی دیاں تقریراں سندا رہیا وا۔ حضرت امیر معاویہ نے حضرت زرار نو فرمایا، اے زرار کھڑا ہو کے میرے سامنے شان علی بیان کر۔ حضرت زرار مولا علی دے خادم نے، حضرت زرار مسلمانوں علی دی شان بیان کرنا شروع کی تھی۔ حضرت زرار فرماندے نے، اے امیر معاویہ، حضرت علیوں نے جڑے دنیا تو بے رغبت نے، دنیا نو پسند نہیں فرماندے، حضرت علیوں نے جڑے اپنے رب دی بارگاہ دے اندر عاجزی اختیار کردے نے، حضرت علیوں نے جڑے اپنے اللہ دے سامنے عاجزانہ انداز اپناندے نے، حضرت علیوں نے جڑے مسکراندے نے، انہاں دے چہرے دے اندروں منہ دے اندروں دانت مبارک انج نظر آندے نے جویں پروئے ہوئے موتی نظر آندے نے۔ حضرت علی دے خادم حضرت زرار شان بیان کردے نے، فرماندے نے، حضرت زرار فرماندے نے، جناب امیر معاویہ، حضرت علیوں نے جڑے ساڈے نال عام بندیاں دی طرح راندے نے، تکبر نہیں کردے، ریاکاری نہیں کردے، جدوں اسی انہاں دے کول جانے ہاں حضرت مولا علی او سانو اپنے کول بٹھا لیندے نے، بٹھا کے تے ساڈی گل بڑی آرام دے نال سندے نے، پر اسی جو کہنے ہاں اوندا جواب دیندے نے۔ حضرت مولا علی دی شان بیان ہو رہی ہے، حضرت زرار فرماندے نے، جدوں اسی جا کے کوئی گل پوچھنے آئے، حضرت علی غصہ نہیں کردے، سانو کول بٹھا کے بڑے پیار نال جواب دیندے نے۔ مسلمانوں ذرا توجہ کر کے جملہ سمجھا جائے، حضرت امیر معاویہ سن دے پہنے، شان علی بیان ہو رہی ہے، راوی بیان کر دینے، حضرت امیر معاویہ دی آنکھاں میں آنسو آ گئے نے، آنسو نکلے نے تے مسلمانوں داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی ہے، داڑھی بھی اکھاں میں آنسو نکل رہے نے، اینا روئے نے اکھاں میں آنسو نکل دیا ہویا، داڑھی تار ہو گئی ہے۔ مسلمانوں ساری محفل تے رکت تاری ہو گئی ہے، لوگاں دی آنکھاں میں آنسو آ گئے نے۔ حضرت امیر معاویہ فرما دینے، رحم اللہ ابا الحسن کان واللہ کذالک۔ حضرت امیر معاویہ فرما دینے، وہ اللہ لکھاں کروڑا ہے، وہ مولا علی دی شان تے، مولا علی تے لکھاں کروڑا اللہ رحمتہ نازل فرماوے، واللہ کان واللہ کذالک۔ وہ اللہ دی قسم ہے، وہ جی میں زرار شان علی بیان کردہ پیائے، ممی کہنا وہاں زرار سچ کہہ رہا ہے، علی دا بڑا مقام ہے۔ اللہ اکبر۔ پتہ نہیں کیڑے صحابہ کو بندے گالیاں سن دے رہے ہیں۔ حضرت امیر معاویہ فرمایا، تسی مولا علی دی خدمت جران دے ہو، میرے کول کھڑے ہو وہ تے علی دی شان بیان کرو۔ حضرت زرار نے شان علی بیان کی تھی تے حضرت امیر معاویہ نے اکھاں میں آنسو آ گئے، داڑھی مبارک تر ہو گئی۔ تو پھر حضرت امیر معاویہ نے آخر تے جملہ بولیا، آپ فرماندے نے، رحم اللہ ابا الحسن، اللہ لکھاں کروڑا رحمتہ مولا علی تے برسائے، واللہ کانا واللہ کذالک، اللہ دی قسم جی میں زرار شان علی بیان کر رہے ہیں، میں معاویہ انجی شان علی نو تسلیم کر رہے ہیں۔ اے صحابہ دا انداز سی، اے صحابہ دی شان سی، تاں واسطے ہی اہل سنت و جماعت دا مزاج ہے وے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان بھی بیان کر دینے تے حضرت امیر معاویہ نال جدو رب راضی ہو جائے تو پھر اللہ دے بندیاں نو اللہ دا کیتا ہویا فیصلہ قبول کرنا چاہیے۔ آخر تے میرے نال ایک باری مل کے نعرہ بلند کرو، میں حضرت امیر معاویہ دے لقب بولاں گا، تو صرف باواز بلند اپنے بازو اٹھا کے انہا کہنا ہے حضرت معاویہ، کی کہنا ہے؟ تب کے بولے جی
سامعین کرام مل کے ذرا خائف کبریا، خائف کبریا حضرت معاویہ، باواز بلند خائف کبریا عاشق مصطفیٰ زاہد و پارسا صاحب و اتقا مخلص و باوفا حضرت معاویہ با عمل بیریا حضرت معاویہ با ادب با حیا جڑے نبی دے صحابہ نال پیار کر دیتا جھوم کے بولیا جے با ادب بیریا با ادب با حیا جنتی بے شبہ با خدا با صفا ہو کرم ہو عطا خاتمہ ہو بھلا حضرت معاویہ حضرت معاویہ حضرت معاویہ ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی الحمدللہ رب العالمین اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی اہل سنت دا مزاج یہ ہے حضور دے صحابہ ساریاں دے نال پیار کرنے حضور دی اہل بیت نو بھی سلوٹ مارنے ان ہستیاں نال پیار ہوئے گا تے ساڑا ایمان کامل ایمان ہوئے گا اللہ ساڑیاں محبتاں سلامت رکھے وآخر دعوانا الحمد